مینوں حضرت عمر اعزازی طور تے اپنی کابینہ دے ارکان دے اندر بٹھایا کرتے سن اپنی گورنمنٹ دی جڑی انہاں کابینہ بنائی مینوں اوندا حصہ بنا لیا بڑے بڑے کبار صحابہ دے درمیان مینوں بٹھاندے بعض بدری صحابہ کہن لگے جناب عمر اتنے کبار صحابہ بیٹھے ہوندے نے تے تسی ایک بچے نوں ہی ایتھے کول بٹھایا ہوندا ہے اللہ اکبر بچے دا ایتھے کی کام ہے تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی فرماتے نے اچھا ہن میں تانوں دساں گا اس بچے نوں میں کیوں بٹھانا ہے اس مجلس دے اندر سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اے وی نبی پاک دے چچا زاد بھائی نے حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے لخت جگر میرے پیغمبر دے چچا زاد بھائی چھوٹی عمر بچپن چی اللہ تعالی نے اسلام دی دولت نال مالا مال کیتا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دا بچپن پتہ ہے کڈا پیارا ہے حضرت عبداللہ فرماتے نے میرے دل دی تمنا ہوندی سی کہ میں نبی پاک دی عبادت ویکھاں حضور دی اللہ اکبر تنہائی دی عبادت ویکھاں میں نبی پاک دے نال زیادہ وقت گزاراں بچے کھیلن جاندے سن میں اپنا وقت مسجد نبوی وچ گزاردا سی سونے نبی دے حجرے وچ گزاردا سی حضور دے کول کول رہیا کردا سی اللہ اکبر دا نتیجہ کی نکلیا کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماتے نے میری خالہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا جو نبی پاک دی زوجہ محترمہ نے میں اکثر انہاں دے کو رہندا تے اللہ دے نبی بھی آیا کر دے تے میرے پیغمبر جدوں بھی کوئی گھر دے اندر کوئی چیز منگ دینا تے میں جلدی نال نبی پاک نو دیا کردا حضور دی خدمت کریا کردا ایک دن نبی پاک نماز واسطے وضو کرن لگے تے پانی بھر کے رکھیا پیا ہے آقا فرماتے نے اے میری میمونہ پیاری رضی اللہ تعالی عنہا اے میری زوجہ محترمہ پانی کنے بھر کے رکھیا تے ماں جی فرماتیاں خالہ جی کہن لگیاں فرمایا اللہ دے نبی اے میرا بھانجا عبداللہ تہاڈی خدمت دا بڑا شوق رکھدا ہے اے جڑا بچہ ہے تہاڈا چچا زاد بھائی اے تہاڈی خدمت دا بڑا ذوق رکھدا ہے اونے پانی بھر کے رکھیا ہے کہ اللہ دے نبی نے وضو کرنا ہوئے گا اوے بچیو تسی گل سن لو اج تہاڈے بابا تہاڈے کول پانی منگدے نے تسی نہیں لے آ کے دیندے تہاڈی امی تہاڈے کول چیزاں طلب کردی ہے تسی کہنا نہیں منگدے تے باہر دوڑ جاندے تے یاراں نال کھیڈن لگ جاندے تے ماں باپ دا ادب احترام نہیں جے کردے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دا بچپن کہ آپ ہی شوق دے نال نبی پاک دی خدمت کریا کر دے پانی رکھ دیتا ہے کہ نبی پاک نو بڑی خوشی ہوئی آپ فرماتے عبداللہ میرے قریب آنا قریب آگے کہ انج نبی پاک نے حضرت عبداللہ فرماتے میرے کندھے تے ہاتھ رکھیا کہ آقا فرماتے نے اللہ ایس عبداللہ نو دین دی سوجھ بوجھ عطا کر دین دا علم عطا کر دے اللہ نو قرآن دی تفسیر دا علم عطا کر دے اللہ اکبر جا حضرت عبداللہ بن عباس نو ایویں نہیں مفسر قرآن کہندا میرے نبی دی دعا ہے اللہ فرماتے نے بہا وصل علیہم ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں بڑیاں باعث برکت نے حضرت عبداللہ فرماتے نے بچے کھیلیا کرتے سن جا کے بازاراں اندر میں مسجد نبی چ وقت گزاردا میں اللہ دے نبی دی خدمت وچ وقت گزاردا اللہ اکبر او دا نتیجہ ہی نکلیا او دا ثمر لبیا کہ حضرت عبداللہ مفسر قرآن بن گئے بچیو گل سنو طالب علمو اپنے استاداں دی خدمت کریا کرو اپنے والدین دا ادب کریا کرو بڑیاں دیاں جتیاں چکیا کرو اللہ اکبر بڑیاں نال پیار کریا کرو محبت کریا کرو بڑیاں دے نال اللہ اکبر حضرت عبداللہ فرماتے نے میں نبی پاک کی خدمت کی تھی حضور میں نو دعا دے دی تھی پھر رب نے میں نو رنگ لائے حضرت عبداللہ لوگاں نو کیا کر دے سنو لوگو گل سن لو اللہ اکبر میرے کو قرآن دی تفسیر سنیا کرو قرآن دی تفسیر دا سوال کریا کرو کیونکہ میں چھوٹی عمر ہی قرآن دی تفسیر دا علم سنے نبی کو حاصل کیتا ہے اللہ نے میں نو مفسر قرآن بنا چھڑیا ہے اور اتنی اللہ نے مہارت دے چھڑی سی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ساڑھے بچے تے 15 سال دے ہو جاندے نے تے انہوں نے قرآن دیاں 10 آیتاں بھی یاد نہیں ہو دیاں ساڑھے بچے تے جناب 15 سال دے ہو جاندے نے انہوں نے روز مرہ دیاں دعاواں نہیں آندیاں نماز جنازہ
شہادہ دیاں دعاواں دیاں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماتے نے مینوں حضرت عمر اعزازی طور تے اپنی کابینہ دے ارکان دے اندر بٹھایا کرتے سن اپنی گورنمنٹ دی جڑی انہاں کابینہ بنائی مینوں اوندا حصہ بنا لیا بڑے بڑے کبار صحابہ دے درمیان مینوں بٹھاندے بعض بدری صحابہ کہن لگے جناب عمر اتنے کبار صحابہ بیٹھے ہوندے نے تے تسی ایک بچے نوں ہی ایتھے کول بٹھایا ہوندا ہے اللہ اکبر بچے دا ایتھے کی کام ہے تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی فرماتے نے اچھا ہن میں تانوں دساں گا اس بچے نوں میں کیوں بٹھانا اس مجلس دے اندر جی جناب عمر جی کیوں بٹھاندے جے ایک دن حضرت عمر نے اج محفل لا دی اپنی کابینہ دی حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں بھی موجود ہاں تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے پوچھیا صحابہ کولوں کہ اللہ دے قرآن دی ایک سورت ہے اس سورت دا ذرا مینوں وجہ تسمیہ تے سمجھاؤ شان نزول کیے اللہ اندے وچ کی کہنا چاہندے نے سورت پتہ ہے کیڑی ہے اللہ فرماتے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی اللہ رب العالمین فرماتے نے اذا جاء نصر اللہ والفتح مولا کریم فرماتے نے دنیا کائنات دے لوگو اللہ تعالی نے سونے نبی دے سینے تے قرآن پاک دی سورت نازل فرمایا نا تے حضرت عمر فرماتے نے اے پیارے میرے یارو ساتھیو صحابہ گل سنو نا ذرا مینوں دسو نا اس آیت کریمہ اندر اس سورہ مبارکہ اندر اللہ رب العالمین کس باب دا درس دیندے پینے کس باب دی اللہ اکبر طرف اشارہ کردے پینے صحابہ اپنی اپنی رائے دی تھی کسی نے کوئی گل کی تھی کسی نے کوئی گل کی تھی کہ حضرت عمر نے جناب عبداللہ بن عباس رضی اللہ عنہ پوچھیا فرمایا عبداللہ تو دس نہ ذرا اس آیت کریمہ اور اس سورت دے اندر اللہ رب العالمین کس باب دا حکم دے رہے نے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو اللہ رب العالمین دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جڑی سورت نازل ہوئی ہے فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا حضرت عبداللہ بن عباس فرماتے نے جناب عمر حقیقت دے اندر اس صورت اندر اللہ تعالی نبی پاک دی موت نو بیان کر رہے نے حضور نو فکر آخرت دلا رہے نے اللہ تعالی کہندے نے سونیو دین مکمل ہو گیا مکہ فتح ہو گیا ہن تسی اپنی آخرت دیاں فکراں کرو ہن نبی پاک نو موت دا پیغام دیتا جا رہا ہے اللہ اکبر جدوں یہ تفسیر حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ نے بیان کی تھی نا تے صحابہ تعجب اندر آ گئے اس گل دی تے سانوں سمجھ ہی نہیں آئی جڑی عبداللہ بن عباس نے گل کر چھڈی ہے اللہ اکبر جدوں بندے نے اپنا بچپن دین واسطے وقف کیتا ہوے علم واسطے وقف کیتا ہوے اللہ اکبر استاداں تے بڑیاں دی خدمت وچ صرف کیتا ہوے پھر اللہ انج نوازدا جے انج رحمتاں فرماوندا جے چھوٹی عمر دے اندر ہی اللہ تعالی نے عبداللہ بن عباس نو مفسر قرآن بنا دیتا ہے